جس طرح اے مہینے دا آغاز ہوندا ہے، ہر محفل دے اندر، ہر پروگرام دے اندر، ہر مسجد دے اندر، ہر مجلس دے اندر شان صحابہ، شان اہل بیت، شان حسن و حسین دا تذکرہ بکثرت کیتا جاندا ہے۔ جتھے شان صحابہ یا اہل بیت یا حسن و حسین دا ذکر کیتا جاندا ہے، نال اے بھی کیا جاتا ہے کہ اہل الحدیث اہل بیت نو مندا نہیں، اہل الحدیث اہل بیت دا تذکرہ کردہ نہیں۔ حالانکہ پیارے بھائیو، یہ بات بالکل غلط ہے، من گھڑت ہے، بے بنیاد ہے۔ اللہ دی رحمت دے نال اہل حدیث تو بڑھ کے کوئی اہل بیت دی شان بیان کرنا جاندہ ہی نہیں، شان حسن و حسین بیان کرنا جاندہ ہی نہیں۔ اور اسی اللہ دی رحمت دے نال اہل بیت نال محبت جیڑی ہے نا، ہون تو نہیں بلکہ شروع تو کر دے آ رہے ہیں۔ اور ایدی دلیل قرآن اور حدیث دے اندر تے بے شمار دلیلہ نے اگے جا کے بیان بھی ہونگیاں، مگر اس مقام تے میں تواڈے سامنے ایک پنجابی جٹکی مثال رکھنا چاہنا کہ اسی اہل حدیث شروع تو محبت اہل بیت نال کنج کرنے ہیں۔ ساڑھے اکابر سلف صالحین، ساڑھے جو بڑے علماء کرام گزرے نے، انہاں دے نام اہل بیت دے افراد تے نام سن، انہاں دے نام آل رسول دے افراد دے جو نام نے، ساڑھے اکابر دے نام انہاں تے موجود نے۔ ساڑھی جماعت ایک بڑے بڑے شاعر گزرے نے، اکثر بزرگ احباب نو اس بات دا علم ہوئے گا، شاید اس مرکز دے اندر بھی آئے ہون، بابا جی سمسام رحمت اللہ علیہ، انہاں دے اشعار آج اسی اپنی گفتگو دے اندر پڑھنے تو ساڑھی گفتگو نو اللہ نکھار پیدا کر دے۔ انہاں دا صحیح نام سی علی محمد سمسام رحمت اللہ علیہ، یعنی اہل بیت دے فرد حضرت علی دے نام تے بابا جی سمسام دا نام۔ پھر پتہ چلے کہ اسی اہل بیت نال شروع تو محبت، تھوڑا جاگے آؤ، بارڈر تو پار پرلی سائیڈ سے چلے جاؤ، دلی دے اندر ایک بہت بڑا مدرسہ، اس مدرسے دے شیخ الکل سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ، کیا نام ہے؟ سید نذیر حسین، ساڑھے عالم نے، ساڑھے اکابر نے، حضرت حسین دے نام تے انہاں دا نام۔ پھر جناب اگے آ جاؤ، سید نواب حسن صدیق خان، بہت بڑے عالم دین گزرے نے، حضرت حسن تے نام تے انہاں دا نام۔ اور پھر تسی شیخپرہ آ جاؤ، شیخپرے دی سرزمین تے محمد حسین شیخپری رحمت اللہ علیہ، حضرت حسین دے نام تے انہاں دا نام موجود۔ اور ساڑھی جماعت دے بڑے بڑے خطیب گزرے، علامہ احسان رحمت اللہ علیہ، جان دے ہو انہاں دی والدہ ماجدہ دا نام کیا سی؟ انہاں دی والدہ دا نام سی محترمہ فاطمہ رحمت اللہ علیہ،
یعنی کہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دے نام تے نام یعنی کہ ساڑی جماعت دے اندر ساڑے علماء دا نام وڈیریاں دا نام وڈیاں دا نام اہل بیت تے نام رکھے نے مینوں دسو جدے نال دشمنی ہوئے بندہ کوئی انہاں دے نام رکھ دا نہیں رکھ دا اس مجمع دے اندر بھی اے جتنے احباب آکے بیٹھے نے یقیناً کئیاں دا نام حسین ہوئے گا کئیاں دا نام حسن ہوئے گا کئیاں دا نام علی ہوئے گا اوپر میریاں ماما بہنہ یعنی فاطمہ نام ہوئے گا یعنی کہ ساڑھے سلف صالحین ساڑھے مسلک دے اندر بچے بچے دا نام اہل بیت تے نظر آئے گا میں اپنی مثال دینا میرے چھوٹے بھائی انہاں دا نام محمد حسنین یعنی حسنین کریمین دے نام تے نام ہے میرا چھوٹا بیٹا علی اکبر دا نام ہے جان دے علی اکبر کون ہے حضرت حسین دا بڑا بیٹا ہے بھائی کس طرح دوروں دوروں تو آنا ہے کہ اسی اہل بیت نال محبت نہیں کر دے سچی گل اے یہ پکی گل اے یہ کہ اسی آنے بھائی جدے دل اندر اہل بیت دی محبت نہیں او بندہ ایمان والا ہو سکدا نہیں ہو سکدا آج اے پلیکھا دور کرنے واسطے اور اپنا نام اہل بیت دی یعنی کہ شان بیان کرن دی لسٹ اندر لکھوانا چاہنا اہل بیت دے حوالے نال بات ہوئے گی سب تو پہلا اہل بیت دی شان پھر اہل بیت دی پہچان پھر اہل بیت جنہ دے نال محبت کردے جڑا بندہ اہل بیت نال انہوں اللہ پاک کی دیندے نے تے جڑا نفرت کردے او دا انجام ٹھکانہ کی ہوئے گا اور جڑا بندہ اہل بیت نو رب دے ہاں رب دا مقام دے دیندے او بندہ کنجدہ ہوئے گا اور صحابہ اور اہل بیت دیا پسندر محبت اے 4-5 گلاں میں تو آٹے سامنے بیان کرنیاں نے میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پنچان دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن پاک نازل گویا اور اہل بیت دی شان بیان کردہ پہ ہے فرمایا ان اللہ اصطفیٰ آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین اللہ اللہ قرآن پاک دے اس مقام دے ترجمے تے غور کرنا درا اللہ پاک فرما دینے ان اللہ اصطفیٰ آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین فرمایا اولاد آدم دے اندروں اسی دو خاندانانوں بڑی شان دیتی ہے دو خاندانانوں بڑا مقام دیتا ہے دو خاندانانوں بڑی عزت عطا کیتی ہے سب تو پہلے نمبر دے فرمایا آل ابراہیم نو اسی بڑی شان دیتی بڑا مقام دیتا اس تو بعد اللہ پاک فرمانے نے آل عمران اسی جناب بڑی فضیلت دیتی ہے بڑی شان دیتی بڑا مقام دیتا اللہ اللہ انہا دوان دی اندروں اللہ پاک فرمانے نے اسی آل ابراہیم نو مقام زیادہ دیتا ہے
آل ابراہیم نو شان زیادہ دیتا ہے اللہ اکبر اللہ سننا ذرا سننا حضرت ابراہیم علیہ السلام اللہ نے جد الانبیاء بنایا اللہ نے خلیل اللہ پیغمبر بنایا قرآن پاک دے اندر جگہ جگہ تھی اللہ پاک نے حضرت ابراہیم دا قصہ بیان کیتا حضرت ابراہیم دا واقعہ بیان کیتا مگر میں جناب اپنے عنوان دے مطابق بات کرنا چاہنا اللہ اکبر اللہ پاک نے حضرت ابراہیم نو دو بیٹے دیتے نے ایک دا نام سیدنا اسحاق گئے اور دوسرے دا نام سیدنا اسماعیل پیغمبر گئے اسحاق دی لڑی اندروں اللہ نے 38,000 انبیاء کرام نو مبعوث فرمایا اور اسماعیل دی لڑی اندروں اللہ نے ایکو پیغمبر مبعوث فرمایا وہ پیغمبر اللہ نے پوری کائنات دا امام بنا دیتا ہے انج کہہ لو اسحاق نو اللہ پاک نے 38,000 پیغمبر عطا کیتے نے مگر اسماعیل دی لڑی اندروں اسماعیل نو جڑا اللہ نے ایک پیغمبر دیتا ہے 38,000 دا امام بنایا ہے کلا 38,000 دا نہیں بلکہ 1.25 لاکھ پیغمبر آئے نے 1.25 لاکھ پیغمبر حضرت آدم تو لے کے حضرت نوح تک ہر پیغمبر دا سردار گج کے بول کونے کملی والا گئے اللہ اکبر ہون جناب صحیح مسلم دی حدیث پڑھنا چاہنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اللہ پاک نے ابراہیم دے اندروں جناب اسماعیل نو چنیا اسماعیل دے اندروں اللہ پاک نے بنی کنانا نو چنیا بنی کنانا دے اندروں اللہ پاک نے جناب بنی قریش نو چنیا بنی قریش دے اندروں اللہ نے بنی ہاشم نو چنیا بنی ہاشم دے اندروں میرے پیغمبر فرما دینے اللہ پاک نے مینوں چنیا ہے اور جان دیو میرے پیغمبر دا ایک نام محمد مصطفیٰ بھی ہے مصطفیٰ دا معنی چنا گیا مصطفیٰ دا معنی پسندیدہ یعنی اللہ پاک نے اسماعیل دی اندروں بنی کنانا دے اندروں اللہ پاک نے بنی قریش دے اندروں اللہ نے بنی ہاشم نو چنیا تے بنی ہاشم دے اندروں اللہ نے میرے مصطفیٰ نو چنیا تے میرے مصطفیٰ نو اللہ نے ایسا چنیا پوری کائنات تو اللہ تے افضل بنا دیتا پوری کائنات تو عرفہ تے اللہ بنا دیتا پوری کائنات تو زیادہ بلندیاں عطا کر دیتیاں اللہ اکبر اللہ حضرات دی وقار جس طرح میرے پیغمبر اللہ تے عرفہ نے جس طرح میرے پیغمبر دی شان بلاندے جس طرح میرے پیغمبر دا مقام بلاندے اج میرے نبی دا گرانہ بھی آلہ ہے جس طرح میرے نبی جناب پوری کائنات دے سردار اج میرے نبی دا گرانہ بھی پوری کائنات دا سردار جس طرح میرے نبی نو اللہ پاک نے پوری کائنات تو اللہ تے افضل بنایا اج میرے نبی دی اہل بیت نو اللہ نے اللہ تے افضل بنایا اج میرے نبی دی اہل بیت نو اللہ نے شانہ والا تے مقام والا بنایا اللہ اکبر اللہ سننا دراؤ اہل بیت دی شان سننا دراؤ اہل بیت دا مقام سننا دراؤ اہل بیت دی فضیلت سننا دراؤ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر فرمایا کُلَّا اسألکم علیہ اجران الا المودۃ فی القربى ترجمے تے غور کرنا دراؤ اللہ ایتھے میں تھوڑا جناب تو انہوں سمجھانا چاہنا اے جڑا لفظ کل ناؤ کُلَّا اسألکم علیہ اجران الا المودۃ فی القربى اے جڑا لفظ کل اللہ پاک نے قرآن پاک اندر
ہے بچیاں نو ذرا بٹھاؤ بچیاں نو بٹھا لو بار بار ڈسٹرب کرن دے نے انہوں اپنے قریب بٹھا لو جنہ دے بچے نے اپنے قریب بچیاں نو اگے کرو دروازے تو اتھے اگے لے گیا نماز سے چلو خیر ہوں دیئے جمعے چی مسئلہ ٹھیک نہیں اگے آ جاؤ بھائی بچیاں نو اتھے اگے لے گیا اللہ اکبر اللہ ہے جڑا لفظ کل نال اللہ پاک نے جناب قرآن پاک اندر 337 مرتبہ اللہ پاک نے بیان فرمائے اور جڑا لفظ کل اللہ پاک نے قرآن پاک اندر 5 صورت ایسیاں نے جنہ دا آغاز اللہ نے لفظ کل تو کیتا ہے جڑا لفظ کل نا ادھے اندر اللہ پاک نے اپنے نبی نو مخاطب فرمائے ہے جڑا لفظ کل نا جتھے بھی قرآن پاک اندر آئے گا کوئی اللہ نے بڑا مسئلہ بیان کیتا ہے بڑا اہم مسئلہ اللہ نے بیان کیتا ہے اللہ اکبر مثلا میں تواڈے سامنے 2-3 مثالاں رکھنا چاہنا لفظ کل جتھے بھی آیا ہے اللہ نے بڑا بڑا مسئلہ بیان کیتا ہے لفظ کل جتھے بھی آیا ہے اللہ پاک نے بڑا اہم مسئلہ بیان فرمایا ہے سب تو پہلے نمبر تھے اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اپنی توحید دا مسئلہ بیان فرمایا تے توحید دے مسئلے دا آغاز اللہ نے اپنے قرآن اندر لفظ کل تو کیتا ہے فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ دوسری مثال سننا ذرا اللہ پاک نے اپنے قرآن پاک اندر شرک تو روکے آئے نا تے اللہ پاک نے بات دا آغاز جڑائے لفظ کل تو کیتا ہے فرمایا قل تعالو اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکو بھی شیعہ اللہ تیسری مثال سننا ذرا اللہ پاک نے مینو تے تینو اپنے نبی دی اتباع دا حکم دیتا ہے اللہ پاک نے گل دا آغاز لفظ کل تو کیتا ہے فرمایا قل فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم اللہ اکبر اللہ انجی جناب اللہ پاک نے جدون اہل بیت دیاں باریاں آئیاں میرے پیغمبر دے گرانے دیاں باریاں آئیاں میرے پیغمبر دے گرانے دی شان دی باری آئی تے اللہ پاک نے گل جڑی ہے کل تو شروع کی تھی ہے فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودت فی القربہ فرمایا سونیا اعلان کر پیغام دے کہہ دیجئے قل لا اسألکم علیہ اجرا فرمایا سونیا کہہ دیجئے پیغام دے دیجئے اللہ سونیا کی پیغام دینا ہے اللہ سونیا دسنا ہے کی بیان کرنا ہے سننا اہل بیت دی شان سننا درا پلیکھے دلان چو کڑ کے لے جانا نفرتاں دلان چو ختم کر کے لے جانا اللہ سونیا کس بات دا پیغام دینا ہے اللہ کس بات دا اعلان کرنا ہے فرمایا لوگانو کہہ دے میں جڑی توحید تواڈے سامنے بیان کردہ بیان میں جڑی اللہ دی وحدانیت دا تواڈے سامنے اعلان کردہ بیان میں جڑا دین توانو سناندہ بیان ایدہ کوئی معاوضہ نہیں لیندہ بیان ایدی کوئی اجرت نہیں لیندہ بیان ایدی کوئی رقم وصول نہیں کردہ بیان دے کوئی پیسے نہیں لیندہ پیا اللہ سونیا ٹھیک ہے تو میں اعلان کر دیتا اگوں کی کہنا ہے فرمایا الا المودت فی القربہ ان لوگانو پیغام دے میں رقم نہیں لیندہ پیا میں جناب اجرتاں تے معاوضے نہیں لیندہ پیا الا المودت فی القربہ میرے جان تو بعد یا میری زندگی اندر میری اہل بیت احترام کرنا جے میری اہل بیت نال محبت کرنی جے
میری اہل بیت دی شان تے مقام نو سمجھنا ہے۔ میں قرآن پاک دی آیت دا ترجمہ جے کر لواں۔ میرے پیغمبر فرماتے ہونگے کائنات دے لوگوں، میں جڑی توانو توحید سڑاندا پیاں، میں جڑا توانو اللہ دا دین سڑاندا پیاں، اس دین تے میں بڑیاں ماراں کھا دیاں نے، میں وطنوں بے وطن گویاں، اللہ اللہ میرے رستیاں دے اندر کانٹے بچھائے گئے، میرے سر مبارک اندر کوڑا سٹھیا گیا، میرے جسم تے گندیاں ہوجریاں رکھیاں گئیاں، میریاں بیٹیاں نو طلاقاں گویاں، میرے بلال نو ماراں پیا، میرے خبیب نو سولی تے لٹکایا گیا، سولی تے چڑھایا گیا۔ اللہ اللہ راتاں نو اٹھ کر کے میں اللہ دے سامنے رو رو کر کے تواڈی بخشش دیاں دعاواں منگیاں، میں اپنی نینداں قربان کیتیاں، کچھ نہیں منگدا کچھ نہیں منگدا الا المودۃ فی القربا، میری اہل بیت دا احترام کرنا جے، میری اہل بیت دے ادب نو سمجھنا جے۔ ایتھے میں ایک اور گل کرنا چاہنا، قرآن پاک دیا پہلے میں 3 آیتاں پڑھیاں، یعنی اللہ نے توحید دا آغاز لفظ کل تو کیتا ہے، اللہ پاک نے شرک دی گل سمجھائیے تے آغاز اللہ نے کل تو کیتا ہے، اللہ پاک نے نبی دی اتباع دا حکم دیتا ہے تے اللہ پاک نے گل دا آغاز لفظ کل تو کیتا ہے۔ میں نو تے تینو اللہ پاک نے کی پیغام دیتا ہے، کائنات دے لوگوں جس طرح میں اپنی توحید اندر اپنی وحدانیت دے اندر شرک گوارا نہیں کردا، دوسری آیت اندر اللہ پاک نے میرے نبی دی اتباع دا حکم دیتا ہے، فرمایا جس طرح میں اپنے نبی دی اطاعت اندر نافرمانی گوارا نہیں کردا، اج قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا، جس طرح میں نے اپنی توحید اندر شرک پسند نہیں، اپنے نبی دی اتباع اندر نافرمانی پسند نہیں، اج میں اپنے نبی دے گھرانے واسطے گستاخی نو پسند کردا، گستاخی نو پسند نہیں کردہ۔ فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا، کوئی مزدوری نہیں، کوئی معاوضہ نہیں، کوئی جناب میں تواڈے کولوں رقم پیسے وصول نہیں کردہ، ایک بات دا تقاضا کرنا، میری اہل بیت دا احترام بولو تے جڑا بندہ میرے نبی دی اہل بیت دا احترام نہیں کردہ، لکھ توحید پرست ہے، لکھ ایک رب نو منن والا ہے، اگر اہل بیت دا احترام دل وچ نہیں توحید نو فائدہ بولو، اگر میرے نبی دی اتباع کر دے، میں نبی دی ہر حدیث تے عمل کردہ پیا، تو ادھروں میرے نبی دے گرانے تے تبرہ بھی کر دے، زبان درادی بھی کر دے، انہوں میرے نبی دی اتباع فائدہ بولو اللہ اکبر، اللہ حضرات دی وقار، اللہ پاک نے جناب قرآن پاک اندر فرمایا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا، فرمایا کائنات دے لوگوں میرے نبی دے گھرانے دا احترام کرنا جے، میرے نبی دے گھرانے نال محبت کرنی جے، میرے نبی دے گھرانے نال الفت کرنی جے۔ اللہ اکبر، اللہ جس طرح میرا پیغمبر پوری کائنات تو آلہ، اج میرے نبی دا گھرانہ بھی بولنا پوری کائنات تو آلہ، جج میرا نبی پوری کائنات تو افضل ہے، اج میرے نبی دا گھرانہ اہل بیت بھی پوری کائنات تو اللہ تے افضل نے۔ اللہ اللہ انج کہہ لیے نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، یہ آستانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، یہ آستانہ بڑی شان والا،
جو صدیق دیکھا تو بولی یہ دنیا نبی کا یارانہ بڑی شان والا۔ اللہ اللہ ہن جناب اس تو بھی اگلا جملہ بڑے پیار والا محبت والا، جو بلال دیکھا تو بولی یہ دنیا، جو بلال دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا۔ خدا کی قسم کھا کر کہتا ہوں، خدا کی قسم کھا کر یہ کہتا ہوں، حسنین کا بابا بڑی شان والا، نبی کا دیوانہ نبی کا گھرانہ علی کا گھرانہ بڑی شان والا۔ اللہ اکبر اللہ فرمایا کُلَّ أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، فرمایا کائنات دے لوگوں اللہ دا پیغام اللہ دا حکم آ گیا ہے تے جدوں اللہ دا حکم آ جائے اللہ دا پیغام آ جائے تے کسے بندے نو نہیں چاہیدہ چونکہ چنا کے اگرچہ مگرچہ کرے۔ فرمایا میرے نبی دی آل نال پیار کرنا جے، میرے نبی دے گھرانے دا احترام کرنا جے، محبت کرنی جے۔ اور میں جناب تھے اہل بیت دی شان کو گئی سننا درا اللہ دے پاک پیغمبر ایک دن ممبر تے تشریف فرمانے تے اللہ دے پاک پیغمبر حج کر کے جناب اپنے صحابہ نو مخاطب فرمایا، پوری کائنات نو مخاطب فرمایا۔ اللہ اللہ اپنی پوری امت نو میرے نبی نے پیغام دیتا، حج کر کے میرے نبی تشریف فرما، میرے نبی دے صحابہ دا جمع غفیر فرمایا کائنات دے لوگو میں توانو ایک پیغام دینا چاہنا، لا تسبوا صحابی، میرے صحابہ نو گالی کڑنی نہیں کڑنی۔ نال میرے نبی نے فرمایا لا تسبوا اہل بیت، میرے اہل بیت نو گالی کڑنی نہیں کڑنی۔ میرے نبی نے فرمایا اہل بیت تے تانوں تشریح نہیں کرنی، صحابہ تے تانوں تشریح نہیں کرنی، صحابہ نو برا بلا نہیں کہنا، میری اہل بیت نو بھی برا بلا نہیں کہنا، صحابہ دا بھی ادب کرنا ہے، اہل بیت دا بھی ادب کرنا ہے۔ نال میرے پیغمبر فرماتے نے کائنات دے لوگو میں تہاڈے درمیان دو چیزاں چھوڑ کے جاندا پیا، جدوں تک تسی انہاں دوواں چیزاں نو مضبوطی نال پکڑ کے رکھو گے، جدوں تک تسی انہاں دوواں چیزاں نو جناب مضبوطی نال تھام کے رکھو گے، ادوں تک تسی گمراہ نہیں ہوو گے، ادوں تک تسی جناب فرقیاں دے اندر نہیں بٹکو گے۔ اللہ اکبر کیڑیاں چیزاں سب تو پہلا میرے نبی نے فرمایا قرآن پاک میں تہاڈے درمیان چھوڑ کے جاندا پیا، اے اللہ پاک دی طرفوں ہدایت دا ذریعہ گئے، اے اللہ پاک دی رسی ہے، جدوں تک تسی قرآن پاک اللہ دی کلام نو پکڑ کے رکھو گے ادوں تک تسی جناب ہدایت تے رہو گے، ادوں تک تسی گمراہ نہیں ہو سکتے۔ دوسرے نمبر تے فرمایا میں اہل بیت تواڈے درمیان چھوڑ کے جاندا پیا، جدوں تک تسی اہل بیت نو مضبوطی نال پکڑو گے، مضبوطی نال پکڑن تو مراد یعنی اہل بیت دے نقش قدم تے تسی عمل کرو گے، نقش قدم تے چلو گے، انی دیر تک تسی گمراہ نہیں ہو سکتے۔ اللہ اللہ میرے پیغمبر جگہ جگہ تے اہل بیت دا مقام سمجھان دے پینے تے میرا دل کہندا ہے میرے نبی انج فرماتے گونگے اللہ اللہ عظمت آل نبی بول نہ جانا
لوگو عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت آل نبی بول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو انج نہ کرنا جناب تاریخ دے چار کور کے رٹ کے تاریخ دیاں چار گلاں رٹ کے میرے پیغمبر دیاں بیویاں تے تبرہ کرنا تاریخ دے چار کور کے پڑھ کے میرے پیغمبر تے گھرانے تے جناب انگلی اٹھانا تاریخ دیاں جناب چار لینا پڑھ کے کہنا حسین کربو بلا دے میدان اندر کی لین گیا نانا انج نہیں کہنا میرے پیغمبر فرما دینے عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت آل نبی بول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو کائنات دے لوگو جدو میں کہہ دیتا ہے میریاں بیویاں اہل بیت اندر شامل نے تے پھر جناب میریاں بیویاں تے تبرہ نہیں کرنا جدو میں کہہ دیتا ہے کہ میریاں بیٹیاں اہل بیت اندر شامل نے پھر میریاں بیٹیاں تے تبرہ نہیں کرنا جدو میں کہہ دیتا ہے میرے دماد اہل بیت اندر شامل نے پھر اہل بیت تے میرے دماداں تے تبرہ نہیں کرنا جدو میں کہہ دیتا ہے میرے نواسے تے نواسیاں میرے بیٹے اہل بیت اندر شامل نے انہاں تے تبرہ نہیں کرنا جدو میں کہہ دیتا ہے آل جعفر آل عباس آل عقیل تے آل علی اہل بیت اندر شامل نے پھر میں نو تینو کوئی حق نہیں تبرہ کریے فرمایا کُلَّا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى کائنات دے لوگاں نو پیغام دے دو میں کچھ نہیں منگدا کچھ نہیں چاندہ صرف ایک ہی بات دا توڑے کڑوں تقاضا کرنا میری اہل بیت دا احترام کرنا جے کی کرنا ہے بولو تے کئی لوگ نے وہ بدا کی کہیں نا آنے نے کہ اہل بیت دے اندر نا صرف 5 تن شامل نے کون شامل نے بولو کوئی 5 تن دا نام ہوندہ کہ نہیں سارے 5 تن نو منن آلے ہو کہ نہیں بولو اسی الحمدللہ 5 تن نو بھی مننے آن تے سب تن نو بھی بولو 5 تن بھی پا کے تے سب تن بھی بولو پلیکھے کڑ کے لے جا میرا ایمان ہے جڑا بندہ 5 تن نو نہیں مندہ مومن ہو سکدا تے جڑا سب تن نو نہیں مندہ ہوئی بندہ مومن ہو سکدا کئی لوگ نے نوازے ہیں کہ اہل بیت اندر نا صرف حضرت محمد الرسول اللہ حضرت فاطمہ حضرت حسن اور حسین تے حضرت علی ہی شامل نے اور کوئی اہل بیت اندر شامل دلیل کی دے دیں سننا ذرا اللہ اکبر اللہ حضرات دیوکار دلیل دین دینے اللہ اللہ سنیا جدرا اللہ دے پاک پیغمبر جناب ایج کر کے سلمہ دے گھر اندر تشریف فرما تے اللہ تعالیٰ دے پاک پیغمبر دے سینہ پاک تے قرآن پاک نازل ہو گیا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اکبر اللہ دلیل کی دینے نے قرآن پاک جدو نازل گویا تو میرے نبی نے فرمایا
علی نو بھی بلا لو، حسن نو بھی بلا لو، حسین نو بھی بلا لو، اور جناب والا میری بیٹی فاطمہ نو بھی بلا لو۔ جدو جناب چارے افراد آگے تے میرے پیغمبر نے اپنی چادر مبارک دے نیچے کر لیا، تے چادر مبارک دے نیچے کرن تو بعد میرے پیغمبر دعا کر دینے، اللہم ہاؤلائی اہل بیتی فعزکم عنکم الرجسا ویطہیرکم تطہیرا۔ اللہ سونیا اے جڑے میری چادر دے نیچے نے انہاں نو بھی اہل بیت اندر شامل فرما لے، اللہم ہاؤلائی اہل بیتی، اللہ اے بھی میری اہل بیت اندر شامل فرما لے۔ دلیل اے دیندے نے کہ جناب والا جدو اللہ دے نبی نے انہاں نو اپنی چادر دے نیچے کیتا، لہذا اللہ دے نبی علی اور فاطمہ حسن حسین اے اہل بیت اندر شامل ہے، انہاں تو علاوہ اور کوئی شامل نہیں۔ حالانکہ جناب قرآن پاک دی آیت پہلا نازل ہوئی ہے، میرے نبی نے دعا بعد اندر فرمائی ہے۔ اگر اسی قرآن پاک دی آیت دے ترجمے تے غور کرانگے، جڑے جناب لوگ میرے نبی دیاں بیویاں نو اہل بیت اندر شامل نہیں کر دے، میں انہاں نو پیغام دینا چاہنا ہوں۔ جناب اگلی گل ہے اہل بیت اندر کون کون شامل ہے؟ اللہ قرآن پاک دی آیت پہلا نازل ہوئی، دعا میرے نبی نے بعد اندر کی تھی۔ قرآن پاک دی آیت دے ترجمے تے غور کی تھا جائے، پتہ چلے گا اہل بیت کنوں آکھیا جاندہ ہے۔ فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ تے اگر اسے قرآن پاک دی آیت دا پہلا حصہ پڑھیا جائے، اللہ پاک نے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء۔ اللہ پاک نے فرمایا میرا نبی تیریاں عام عورتاں دی طرح عورتاں نہیں جے۔ آخر تے اللہ پاک نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پتہ چلتا ہے قرآن پاک دی آیت دے اندروں اللہ پاک نے سب تو پہلا اگر کسے نو اہل بیت دا درجہ دیتا ہے نا، اہل بیت اندر شامل کیتا ہے، اہل بیت دا سرٹیفکیٹ دیتا ہے، تے گاج کے بول میرے نبی دیاں بیویاں نے۔ سب تو پہلا اللہ پاک نے اہل بیت اندر کنہ نو شامل کیتا ہے؟ بولو ہون میں تو آڈے کولو ایک سوال کرنا چاہنا۔ ایک بندہ ہے وہ جناب سیکل تے موٹر سیکل تے سفر کردہ پیا ہے، پچھے انہیں اپنے ایک خاتون بٹھائی ہوئے ہے، وہ دا کوئی رستے اندر یار مل جائے، دوست مل جائے، سلام دعا ہوئے، حال حوال ہوئے، اس تو بعد بندہ پوچھے یار کدھر جاندہ پہ ہیں؟ وہ کہوے میں سانگلہ ہل جاندہ پہ ہیں۔ اچھا ٹھیک ہے کی لین فلان کام واسطے تے اے پچھے جنہوں بٹھایا ہی ایک کون لگ دی ہے تیری؟ تے بندہ کہے گا اے میرے کر دینے کون ہے؟ بولو گال سمجھانا چاہنا ایک کون ہے؟ کر دے۔ سارے انہوں پتہ ہے کر دے کنوں کیا جاندہ ہے؟ بولو کر دے۔ ایک آدھا پنجابی دا لفظ ہے، کہا دا لفظ ہے پنجابی دا۔ بندہ آندہ میں کر دے انہوں پیچھے بٹھایا سانگلے جا رہے ہیں، شاپنگ کر ناستے جا رہے ہیں۔ تے اگر اے جملہ اردو دے اندر لے کے آئیے، اردو دے اندر ایدی ٹرانسلیشن کی تھی جائے، تے بندہ آندہ ہے گھر والیاں نو میں پیچھے بٹھایا ہے۔ اگر ایسے جملے دی عربی جناب ٹرانسلیشن کی تھی جائے تے عربی اندر آئے گا اہل بیت۔ کی آئے گا؟ اہل بیت۔ پنجابی اندر کر دے، اردو اندر گھر والے، تے عربی اندر اہل بیت۔ اسی طریقے دنال اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا اہل البیت، سونیا تیریاں بیویاں نوسی اہل بیت اندر سب تو پہلا۔ اچھا اگلی گل کر دینے جدو میرے پیغمبر نے نا کئی بندے ایڈے کمینے ایڈے لانتی قسم دے ہوں دینے کہ حدیث دا پہلا ٹکرا پڑھ دینے اگلا ٹکرا ہے قرآن پاک دی آیت دا پہلا حصہ پڑھے آتی اگوں
اگو جناب اللہ ماشاءاللہ گل دی کوئی وانڈ نہیں کرنی تے قرآن پاک دی آیت اہل البیت دلیل کی دے دینے کہ جنہوں اللہ دے پاک پیغمبر دے سینے تے قرآن نادل پہلا ہویا پھر اللہ پاک نے اہل بیت بھی بیویاں مخاطب فرمائیاں میرے نبی نے ہاتھ اٹھا لے دعا واسطے تے دعا کر دے پہ انہیں صحیح مسلم ہے ام سلمہ قریب آئیاں کیونکہ کارجو ام سلمہ دا سی قریب آئیاں میرے نبی دی بیوی ہے قریب آئیاں سنیا میں نمی اس دعا اندر شامل فرما لو فرمایا ام سلمہ تو تے پہلا ہی خیر تے یعنی تو پہلا ہی اہل بیت اندر شامل ہے تیرے واسطے دعا کرن دی لوڑ بولو ایتھے میں ایک اور گل کرنا چاہنا بندہ بیمار نہ ہوئے تیو دے واسطے دعا نہیں کیتی جاندی بیمار ہوئے تے دعا کیتی جاندی ہے جدو میرے نبی دیا بیویاں پہلے اہل بیت اندر شامل نے تے پھر انہاں واسطے دعا کرن دی لوڑ جدو رب نے قرآن اندر فرمایا اہل البیت سونیا تیریاں بیویاں وسی شامل پہلا کر دیتا ہے بیویاں تو گل چلے گی جڑا بیویاں اہل بیت اندر نہیں مندہ گاج کے بولو پوری اہل بیت نو مندہ تے جڑا اہل بیت نو نہیں مندہ مومن ہو سکتا اللہ اکبر گل دی کوئی سمجھ یعنی سب تو پہلا اہل بیت اندر کون شامل ہے بولو انج کہہ لو کر دے کون شامل ہے اللہ اکبر اللہ حضرات دیوکار ہون جناب والا کئی بندے جناب اہل بیت دی آڑ اندر یعنی نا پانچ تن دی آڑ اندر آندے نے میرے نبی دیاں بیٹیاں کئی چینج دے ظالم نے تنہ دا انکار کر دینے تے کئی انج دے نے جڑے مان دے گئے نے مگر آندے نے اہل بیت اندر شامل کوئی نہیں انہاں نو میں پیغام دینا چاہنا بیٹی جیڑی ہے یہ بھی اہل بیت اندر شامل ہویا کر دیئے بیٹی بھی گرانے دی جناب فرد گویا کر دیئے اور میرے نبی دیاں چار بیٹیاں زینب رقیہ کلثوم تے فاطمہ چارے میرے نبی دے گران اہل بیت اندر شامل نے بیٹیاں تو بعد میرے نبی دے چار بیٹے بعد مفسرین نے تین بھی جناب درج فرمائے نے چار بیٹے جناب عبداللہ قاسم طاہر طیب اور جناب آخری بیٹے دا نام ابراہیم اور جڑے تین ناندے نے وہ عبداللہ نہیں قاسم طاہر طیب اور جناب حضرت ابراہیم اے تین نام درج کر دے خیر میرے نبی دے تین بیٹے گونیاں چار گون چارے دے چارے اہل بیت اندر شامل میرے نبی دیاں 13 بیویاں اہل بیت اندر شامل حضرت عائشہ بھی شامل اور میرے نبی دیاں چار بیٹیاں اہل بیت اندر شامل میرے نبی دے چار بیٹے اہل بیت اندر شامل اور جناب والا میرے نبی دے تین دماد حضرت ابو العاص حضرت عثمان غنی حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ یہ تینے جناب اہل بیت اندر شامل میرے نبی دے نواسے حسن تے حسین دیگر نواسے اہل بیت اندر شامل اور میرے نبی دیاں نواسیاں اہل بیت اندر شامل آل جعفر آل عباس آل عقیل تھے آل علی یہ چارے آلہ جڑیاں نے میرے نبی دی اہل بیت اندر شامل تقریباً جناب 35 تو 38 افراد بن دینے جڑے اہل بیت اندر شامل نے اگر کوئی بندہ انہاں نو جناب پنجاں نو ماندا ہے باقیاں نو نہیں ماندا او میرے نبی دی حدیث تے عمل نہیں کردا پیا میرے نبی دی اہل بیت دا انکار کردا پیا گاج کے بول پانچ تنوی پاک تے سب تنوی سب تنوی پاکے پانچ تن نال بھی پیار کرنا ہے تے سب تن نال بھی پیار کرنا ہے اللہ اکبر اللہ ہون جناب تقریر دا جناب تیسرا حصہ شروع کریے نا اہل بیت دی شان بھی ہو گئی اہل بیت اندر کون کون شامل ہے بھی ہو گیا ہون تیسرا حصہ اہل بیت نو جڑا بندہ ماندا نہیں وہ بندے دا انجام کی گوئے گا جڑا بندہ اہل بیت نال پیار نہیں کردا محبت نہیں کردا او دا ٹھکانہ کی ہوئے گا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا سنیا جو درا
فرمایا جڑا بندہ میری آل نال پیار کردہ ہے میری اہل بیت نال محبت کردہ ہے اوہ کملیا نائنج دیاں گلاں کریا کر اہل حدیث اہل بیت نو نہیں مندہ میرا تے ایمان ہے جس دین اندر اہل بیت نہیں ہو دین کامل نہیں اللہ اللہ میرا عقیدہ نوٹ کرنا ہر نماز اندر میں اہل بیت دا ذکر کرنا اللہ اللہ میرا عقیدہ نوٹ کرنا میں حج اندر اہل بیت دا ذکر کرنا عمر اندر اہل بیت دا ذکر کرنا میں جناب والا زکاة دے مسائل تے عمل کرنا اہل بیت دے گنوں جناب تمام گواہ لے لینا نہ انج کیا کر کے میں اہل بیت نال محبت نہیں کردہ پیار نہیں کردہ میرے پیغمبر فرماتے نے فرمایا کائنات دے لوگو جڑا بندہ اہل بیت نال پیار نہیں کردہ اہل بیت نال محبت نہیں کردہ کل قیامت والے دن اللہ پاک جہنم دا ایندھن بڑھا دے گا جہنم دے اندر اللہ اس بندے نو جناب سٹ دے گا اور جڑا بندہ اہل بیت نال محبت کردہ ہے پیار کردہ ہے کل قیامت والا دن ہوئے گا اللہ اس بندے نو میرے قریب کرے گا میں اپنے ہتھاں دروں حوض کوثر پھیلا کے نال جنت لے جاواں گا اللہ اللہ اس کر کے میں اللہ کہ میرے ایمان دا گیسا اہل بیت میرے سر دا تاج اہل بیت میریاں اکھیاں دا نور اہل بیت میرے دل دا سرور اہل بیت میرے ایمان دا حصہ اہل بیت اللہ اللہ نہ پھر الزام لگایا کر اللہ اللہ میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر گا سغا بادا میں نوکر گا سغا بادا میں اہل بیت دا نوکر میں نوکر گا سغا بادا میں اہل بیت دا نوکر میں نوکر گا سغا بادا اے جنتی لوگ نے سارے عقیدہ گر مسلمان دا اللہ اللہ میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر گا سغا بادا اے جنتی لوگ نے سارے عقیدہ گر مسلمان دا میرے دل وچ محبت گئے محمد دے گرانے دے میرے دل وچ محبت گئے محمد دے گرانے دے کرا میں ساری عمرانوں کری اسی آشیانے دے میرا دل کردہ محبت نہ دوبارہ پڑھئے اللہ اللہ تڑپ جانا میرے دل وچ محبت گئے محمد دے گرانے دے میرے دل وچ محبت گئے محمد دے گرانے دے کرا میں ساری عمرانوں کری اسی آشیانے دے علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا اے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر گا سغا بادا اے جنتی لوگ نے سارے عقیدہ گر مسلمان دا اللہ اکبر اللہ دا قرآن فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ
اکبر اللہ میں نے ایک جوان جدہ نظر ہوندہ پیا ہے یہ جوان ایک دن جناب میرے کول آیا ہے آگے آندہ حضرت قاری صاحب سنیاں تھوڑے بارے جناب تسی اہل بیت نو نہیں من دے اہل بیت نال پیار نہیں کر دے اہل بیت نال محبت نہیں کر دے میں اس جوان نو پیغام دینا چاہنا او میرا جوان تو میرے دل دی ٹھنڈے او میرا جوان تو میرا سرمایہ ہے او میرا جوان میں تیرا بڑا ادب کرنا بڑا احترام کرنا مگر میرا عقیدہ نوٹ کر میرا پیار نوٹ کر میری الفت اہل بیت نال نوٹ کر میں آنا جڑا بندہ اہل بیت نو ماندا نہیں جڑا اہل بیت نال پیار نہیں کردا پانچ تن نال پیار نہیں کردا سب تن نال پیار نہیں کردا گاج کے بولو بندہ مومن ہو سکدا وہ بندہ مومن نہیں ہو سکتا اللہ اکبر اللہ روڑا کتھے پیندے روڑا اس جگہ تے پیندے جناب میں آنا اہل بیت نال پیار انج کر اہل بیت نال محبت انج کر اہل بیت نو انج من جیوے میرے نبی نے منن دا حکم دیتا ہے اگر تو کہے گا علی مشکل کشا میں نہیں مننا گا اگر تو کہے گا فاطمہ مشکل کشا میں نہیں مننا گا اگر تو کہے گا حسنین کریمین مشکل کشا میں نہیں مننا گا اہل بیت دا کونا مطلب ہے نہیں کہ مشکل کشا مشکل کشا گاج کے بول کونے بولو کونے مشکل کشا اللہ اکبر اللہ ایتھے میں کون جناب ہونا پائیاں دی گال کرنا چاہنا جڑے آندے نے علی مشکل کشا جڑے آندے نے جناب فاطمہ مشکل کشا جڑے آندے نے حسنین کریمین مشکل کشا پیغام دینا چاہنا ہے اور ویر سونیا ایک سیڈ تے تو آنا علی مشکل کشا دوسری سیڈ تے آنا ہے ابو بکر نے خلافت نو کھو لیا مشکل کشا تے کڑو کوئی بندہ شیخ ہو سکتا بولو ہے ایک سیڈ تے آنا ہے علی مشکل کشا تے دوسری سیڈ تے ظالم ابو بکر تے تبرہ کرنا ہے کہ ابو بکر نے خلافت کھو لئیے ایک سیڈ تے آنا ہے فاطمہ مشکل کشا تے دوسری سیڈ تے آنا ہے فاطمہ دے کولوں ابو بکر نے وراثت کھو لئیے اور تیسری جگہ تھی آنا ہے حسنین کریمین مشکل کشا نے تے نالے بھی آنا ہے کہ کرب و بلا دے میدان اندر حسنین کریمین دا پانی بند رہا مشکل کشا بندے دا پانی بند ہو سکتا بولو اور یارو اے مشکل کشا مقام بڑا زیادہ شان بڑی زیادہ اہل بیت دی عزت و عظمت بڑی زیادہ مگر ایدے نال مشکل کشا ہو سکتے مشکل کشا کون ہے اللہ اکبر اللہ حضرات دیوکار اے چوتھا معاملہ بھی الگ ہو گیا جناب اہل بیت دی شان بڑی زیادہ مقام بڑا زیادہ مگر مشکل کشا نہیں جیڑا بندہ اہل بیت نو ماندہ نہیں وہ بندہ جناب مسلمان نہیں مومن نہیں تو جیڑا جناب اہل بیت نو ماندہ بھی ہے نال مشکل کشا بھی آندہ ہے یعنی اللہ دا حق انہا لوگاں نو دیندہ ہے تو یاد رکھیں جی علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کائنات دے لوگوں ایسا بندہ لانتی بندہ ہے ایسا بندہ بدبخت بندہ ہے جیڑا آندہ ہے جناب علی مشکل کشا علی دا رتبہ رب نڑو ود بنا دیندہ ہے ایک ظالم کراچی اندر بیٹھا ہے پونکدہ پیا بکواس کردہ پیا ہے کی آندہ ہے علی دا رتبہ سارے نبیاں تو ہے علی دا رتبہ سارے نبیاں تو پیارے ہو اہل بیت ہونا اے مقصد نہیں کہ اہل بیت نو تو سارے نبیاں تو اللہ بنا دے اہل بیت نو تو اللہ دا حق دے دے اور اہل بیت دی عظمت بڑی زیادہ تو انہاں نو مشکل کشا نہ بھی کہے حاجت روا نہ بھی کہے تیرے نا کہن دے نالوی رب نے انہاں دا رتبہ بڑا بلند بنا ہے اللہ اکبر اللہ حضرات دیوکار اللہ اکبر اللہ آئیے جناب والا اور میں اگلی گل کرنا چاہنا اپنی گفتگو دا پنجواگی ساتھ یعنی اہل بیت اور صحابہ دا پسندر پیار ایک الگ عنوان بڑا لمبا طویل گئے مگر اشارہ کرنا چاہنا اہل بیت اور صحابہ دا پسندر پیار تے محبت نائنج کیا کر کون کہتا گئے کہ ہم میں اور تم میں جو
جدائی ہوگی، یہ خبر کسی کالے کٹے نے ہی اڑائی ہوگی۔ اللہ اللہ کون کہتا ہے کہ ہم میں اور تم میں جدائی ہوگی، یہ خبر کسی کالے لائی نے ہی اڑائی ہوگی۔ اللہ اکبر۔ میرے نبی دے صحابہ اہل بیت نال پیار کرنے والے اور اہل بیت صحابہ نال پیار کرنے والے، اور جناب ایک دو مثالہ دواتے اپنی بات کو ختم کراؤ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جناب ایک دن جناب سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ انج جناب مجلس نے اندر آئے نے، تے حضرت ابو ہریرہ جان دیو ابو ہریرہ کونے؟ میرے نبی دا عظیم صحابی ہے، میرے نبی دا پیارا صحابی ہے، سب تو زیادہ حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ نے اپنی جگہ تو اٹھے نے، چند قدم اگے چلے نے، حضرت جناب حسن دا استقبال کر کے اپنی مسند تے بٹھایا۔ لوگ آندے نے ابو ہریرہ جی تسی جناب سب تو زیادہ حدیثاں دے راوی ہو، عمر اندر بھی بڑے ہو، علم اندر بھی بڑے زیادہ ہو، تے حضرت حسن علیہ بچپن دے اندر نے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ تواڈے تو چھوٹے نے، تسی جناب انہاں دا استقبال بھی کیتا ہے، اپنی مسند تے بھی بٹھایا ہے۔ فرمایا گردشن ابو ہریرہ فرمایا گردشن کائنات دے لوگو، ابو ہریرہ صحابی حسن اہل بیت اندر تے اللہ دے نبی دا صحابی فرماندہ کائنات دے لوگو، میرے کلوں سوال کرنے والو میں توانوں پیغام دینا چاہنا۔ میرے نبی فرمایا گردشن قد جاء سیدی، قد جاء سیدی، او میرا سردار آگیا ہے، او میرا چودری آگیا ہے، میرا نواب آگیا ہے، تے جنہوں میرا نبی سردار آکھے، جنہوں میرا نبی چودری آکھے، جنہوں میرا نبی نواب آکھے، تے میں کیوں نہ اس چودری دا عدب کرا، میں کیوں نہ اس نواب دا عدب کرا۔ اللہ اللہ پتہ چلے آؤ صحابہ دات اہل بیت دا آپ سندر بڑا ہی پیارا جناب تعلق ہے۔ اللہ اکبر اللہ۔ تے پھر جناب صحابہ اہل بیت دے بارے نا جناب والا لوگاں دے اندر تفرقہ ڈالیا کر۔ اللہ اللہ شک نہ کر صحابتیں حق چار یار گن، شک نہ کر صحابتیں حق چار یار گن، سونے کملی والدے وہ سونے رشتہ دار گن، شک نہ کر صحابتیں صحابہ والے تڑپ جایا جے محبت نال سبحان اللہ کیا جے گل مکن لگیں، شک نہ کر صحابتیں حق چار یار گن، سونے کملی والدے وہ سونے یار گن، شک نہ کر صحابتیں حق چار یار گن، سونے کملی والدے وہ سونے یار گئے۔ روگما بینکم تو پڑھ ذرا قرآن وچ، روگما بینکم تو پڑھ ذرا قرآن وچ، ایڈیاں شانہ والیاں ایڈیاں شانہ والیاں دے شک نہ کر ایمان وچ، ترے وصال نال سائیں دے وقت گے گزار گن، ترے وصال نال سائیں دے گے وقت گے گزار گن، سونے کملی والدے وہ سونے رشتہ دار گن، سونے کملی والدے وہ سونے رشتہ دار گن، شک نہ کر صحابتیں شک نہ کر صحابتیں شک نہ کر صحابتیں حق چار یار گن، سونے کملی والدے وہ سونے رشتہ دار گن۔ ایتھے میں ایک اور بندے نو پیغام دینا چاہنا، گل چل دیاں یاد آ گئی ہے نا، ایک جناب لانتی قسم دا بندہ، ادھا نام رجب بٹ ہے، رجب بٹ اکثر نوجوانہ نے یوٹیوب تے بیکھیا کوئے گا۔ اللہ اللہ اپنی ماں بہن نو جناب سوشل میڈیا تے دکھان والا، ماں بہن دی کمائی کھان والا۔ اللہ اللہ آج صحابہ تے
تبرہ کر دے صحابہ تے زبان درازیاں کر دے اور جڑا ماں بہن دی کمائی کھائے جڑا گھوڑیاں دا پجاری گئے ماتم کرن والا گئے انہوں صحابہ دی عزت دا کوئی نہیں پتا گندہ انہوں اہل بیت دی شان دا کوئی نہیں پتا گندہ چاند دن ایک مجلس ایک جلوس دے اندر ان یزید دی آڑتے حضرت امیر معاویہ دی گستاخی کی تھی ہے حضرت ابو سفیان دی گستاخی کی تھی ہے میں اپنی حکومت نو پیغام دینا چاہنا اپنی حکومت نو جناب ایک اعلان پیغام دینا چاہنا گزارش کرنا چاہنا حکومت وقت نوٹس لے حکومت وقت نوٹس لے جڑا صحابہ دی شان اندر گستاخی کرے زبان کٹ کے کتیاں دے اگے سٹ دینی چاہی دیئے جڑا گستاخ صحابہ ہے انہوں دنیا کے زندہ رہن دا کوئی حق نہیں اے رجب بٹ اللہ پاک تینوں تباہ کو برباد کر دے اللہ پاک تیریاں نسلہ اللہ پاک تینوں جناب نشان عبرت بنائے کیونکہ یزید دی آڑ اندر امیر معاویہ دی گستاخی منظور نہیں حضرت ابو سفیان دی گستاخی منظور نہیں گاج کے بول میرے پیغمبر دی اہل بیت بھی عظمت والی ہے میرے پیغمبر دے صحابہ بھی عظمت والے نے اور صحابہ دے اہل بیت دا آپس اندر بڑا گہرا تعلق ہے صحابہ دے اہل بیت دا آپس اندر بڑا پیار تائیں تھی اللہ دا قرآن اعلان کردہ پہ ہے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ پاک نے فرمایا کائنات دے لوگوں اہل بیت او عظیم ہستیاں نے جنہاں نے اسی پوری کائنات دا آئیڈیل بنایا ہے نمونہ بنایا ہے اہل بیت نے جڑی شان دے دیتی ہے قیامت تک کسے اور دے حصے اندر نہیں آ سکتی اور جڑا بندہ اہل بیت نو نہیں مندہ گج کے بول مومن ہو سکدا ایمان والا ہو سکدا وآخر دعوانا عن الحمدللہ رب العالمین